قرآن اور نبی علیہ السلام دی فرامین اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی سیرت مبارکہ وچوں میں تواڈے سامنے اس بات نو رکھنا چاہنا کہ صحابہ کرام اور میرے پیغمبر دے اہل بیت دے درمیان کتنا محبت، کتنا پیار اور کتنا گہرا تعلق ہے۔ سب تو پہلے قرآن دی آیتاں سماعت فرماؤ، کیونکہ قرآن تو بڑھ کے کوئی دلیل نہیں، اور قرآن یہ کہہ رہے ہے کہ میرے نبی دے جتنے بھی صحابہ نے وہ سارے آپس وچ محبت تے پیار کرنے والے نے۔ قرآن دی پہلی آیت جیڑی میں تواڈے سامنے پیش کرن لگا، بڑی توجہ نال اینا آیتاں نو اور اینا آیتاں دے ترجمے نو سماعت فرمانا۔ رب دا قرآن اعلان کردہ ہے، اللہ نے پہلا تے ایسے آیت دے اندر جیڑی میں شروع خطبے دے اندر جدے چند الفاظ تواڈے سامنے ذکر کیتے نے، 26واں پارہ سورت دا نام سورہ الفتح۔ مولا فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ نے اپنے پیغمبر اور اپنے نبی دے صحابہ کا تذکرہ اس آیت کے اندر فرمایا ہے، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معه اشداء علی الکفار، تے او لوگ جیڑے میرے پیغمبر علیہ السلام دے ساتھی نے، او لوگ جیڑے میرے پیغمبر علیہ السلام دے تے ایمان لے آئے نے، او لوگ جیڑے میرے پیغمبر علیہ السلام دے صحابی بنے نے، اللہ انہاں دیاں صفتاں کی نے؟ فرمایا اشداء علی الکفار رحماء بینہم، آپس دے اندر او بڑے ہی نرم دل نے، کافراں واسطے او بڑے ہی سخت نے، آپس وچ بڑے ہی محبتاں کرن والے، کافراں دے خلاف او بڑا ہی غصہ رکھن والے، آپس وچ بڑی محبت کرن والے، کافراں دے خلاف وہ بڑے ہی سخت نے۔ اے میرے رب نے انہاں دیاں صفتاں بیان فرمائیاں نے، رحماء بینہم۔ آج جڑا لفظ ہے نا، میں چاہنا کہ تسی سارے اس لفظ نو یاد کر کے لے جاؤ، جیڑا بھی تانوں اے بات کہے کہ صحابہ معاذ اللہ آپس وچ بغض رکھ دے سن، الیاذ باللہ صحابہ تے آپس وچ ایک دوسرے دے دشمن سن، توبہ نعوذ باللہ، اگر کوئی یہ بکواس تو انو کرے کہ صحابہ تے آپس وچ ایک دوسرے دے نال بغض اور کینہ رکھ دے سن، تو سی انو قرآن دے اے لفظ سنا دیو، رحماء بینہم، سارے پڑھو ہاں رحماء بینہم، سارے پڑھو رحماء بینہم۔ ایدہ معنی کی ہے؟ آپس وچ بڑی محبت کرنے والے، میرے نبی دے صحابہ آپس وچ بڑا پیار کرنے والے، میرے پیغمبر دے صحابہ آپس وچ بڑی محبت کرنے والے۔ ہو سکتا ہے کہ کوئی تو انو تاریخ دیاں روایتاں سنائے، ہو جی جنگ صفین ہوئی، تسی آندے ہو آپس وچ محبت کرنے والے، ہوتے آپس وچ لڑائیاں بے کرتے نے، ہو جی جنگ جمل ہوئی، تسی آندے آپس وچ محبت کرنے والے، ہوتے آپس وچ جنگاں بے کرتے نے۔ اور مینوں اے دسو آ تواڈے معاشرے دے اندر سکے بھرا ایک ماں پیو دے جائے آپس وچ محبت بھی کرتے نے، آپس وچ پیار بھی کرتے نے، تے لڑدے بھی ہیں نے کہ نہیں؟ بولو سارے بولو۔ اور تسی اپنے بھراواں نال لڑ بھی پیندے ہو، انہاں نال تو تکار بھی کر لیندے ہو، انہاں نال جھگڑے بھی کر لیندے ہو، لیکن تسی پھر بھی انہاں نال کی کردے ہو؟
محبت کرتے ہو انہاں نال پیار کرتے ہو اے دا مطلب نکلیا کہ اگر کسی وقت کسی وجہ تو آپس کے اندر تو تکار ہو جائے اگر کسی وقت کسی وجہ تو آپس وچ کوئی اختلاف ہو جائے اگر کسی وقت کسی وجہ تو آپس وچ کوئی جھگڑا ہو جائے اگر وہ دوبارہ آپس وچ صلح کر لیندے نے ایک دوسرے دا احترام کرتے نے ایک دوسرے نال محبت کرتے نے ایک دوسرے نال پیار کرتے نے تے انہاں دا وقتی طور تے ایک دوجے نال جھگڑنا وقتی طور تے ایک دوجے نال اختلاف کرنا وقتی طور تے ایک دوسرے نال لڑائی کرنا اے کوئی دلیل نہیں بندی میرے رب نے قرآن دے اندر انہاں دی صفت نو بیان فرمایا ہے رحماء بینہم اگر جنگ صفین ہوئی ہے پھر بھی حضرت علی تے حضرت امیر معاویہ میرے نبی دے سارے صحابہ آپس وچ محبتاں کرن والے نے اگر جنگ جمل ہوئی ہے پھر بھی یہ آپس وچ ایک دوجے نال محبت کرن والے نے ایک دوسرے نال پیار کرن والے نے اگر انہاں دا آپس وچ کسی جگہ تے اختلاف ہو گیا ہے پھر بھی ایک دوجے نال محبت کرن والے نے ایک دوسرے دا احترام کرن والے نے اگر کسی وجہ تو کسی جگہ تے ایک دوسرے نال تو تکار ہو گئی ہے پھر بھی اللہ فرماندے نے رحماء بینہم اے آپس وچ رحم کرن والے نے آپس وچ محبتاں کرن والے نے آپس وچ ایک دوسرے نال پیار کرن والے نے او ساریاں تاریخاں غلط ہو سکتیاں نے روایات خبری اے تاریخی اخبار غلط ہو سکتیاں نے مگر اللہ دا قرآن غلط نہیں ہو سکتا رب دا قرآن آمد ہے اے آپس وچ محبت کرن والے نے پیار کرن والے نے اور مسلمان ہون دے ناتے ساڈا ایمان بولو کدے تے رب دے جدا جدا ایمان ہے سارے بولو کدے تے ایمان ہے رب دے اور قرآن دے مقابلے دے اندر اگر تاریخ تبری آئے اسی نہیں مانتے اگر قرآن دے مقابلے دے اندر تاریخ ابن خلدون آئے نہیں مانتے قرآن دے مقابلے دے اندر اگر ضعیف روایات نہیں مانتے قرآن دے مقابلے دے اندر اگر کسی دے قول اقوال نہیں مانتے قرآن دے مقابلے دے اندر اگر کسی دے خیالات نہیں مانتے سانو رب دا قرآن دس رہے ہے رحماء بینہم میرے نبی دے سارے صحابہ آپس میں محبت کرن والے پیار کرن والے میں تیری تاریخ نو کی سمجھنا مینو اس مسئلے دے اندر رب دا قرآن کافی ہے محمد دا فرمان کافی ہے صلی اللہ علیہ وسلم اے قرآن دی ایک اور آج سماعت فرما لینا میرے نبی دے صحابہ میرے نبی دے اہل بیت میرے نبی دے سارے منن والیاں دا آپس وچ کیویں دا تعلق ہے سننا رب دا قرآن اعلان کر رہا ہے سورۃ الحشر ہے پارہ 28واں ہے مولا فرماندے نے للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا للفقراء فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون والذین تبوأوا الدار والایمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون
ਇਹਨਾਂ ਆਇਤਾਂ ਦਾ ਤਰਜਮਾ ਸਮਾਤ ਫਰਮਾ ਲਓ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਆਪ ਮੁਤਾਲਾ ਕਰਨਾ ਚਾਹੋ ਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਇਹ ਮੁਕਾਮ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹਨਾ, ਜ਼ਰੂਰ ਸਮਝਣਾ। ਸੂਰਤੁਲ ਹਸ਼ਰ पारा 28वां आयत नंबर 8 और 9 में तुहाडे सामने पढ़िए। रब ने इस आयत के अंदर अपने नबी दे मुहाजिर सहाबा दा तज़किरा फरमाया है, अपने नबी दे अंसार सहाबा दा तज़किरा फरमाया है। फरमाया मुहाजिर हो जिन्हां नू इस्लाम दी वजह तो उन्हां दे घरां तो निकाल दिता गया, उन्हां दे मालां तो महरूम कर दिता गया, उन्हां अल्लाह दी रजामंदी दी खातिर अपने घर छोड़ दिते, अपने माल छोड़ दिते, अल्लाह और उसके रसूल अलैहिस्सलातु वस्सलाम दी खातिर ओ अपना वतन इलाका छोड़ के मक्का छड़ के मदीने के अंदर चले गए। एक ओ मुहाजिर और एक ओ लोग वल्लज़ीना तबव्वअ उद्दारा जिन्ना इन्ना मुहाजिरां नू अपने घरां विच जगह दी थी, जिन्ना इन्ना मुहाजिरां नू अपने शहर विच जगह दी थी। यानी अंसार मेरे नबी दे सहाबा, मुहाजिर सहाबा ते अंसार सहाबा। अल्लाह ए जेड़े तेरे नबी दे सहाबा ने इन्हां दियां सिफतां की ने, अल्लाह इन्हां दा तज़किरा तो किवें करके फरमाया है। हज़रत सुनना मेरे रब ने इन्हां दा तज़किरा किवें फरमाया है। फरमाया युहिब्बूना मन हाजर इलैहिम, मेरे नबी दे अंसार सहाबा ते मेरे नबी दे मुहाजिर सहाबा जेड़े मक्कियों मेरे नबी नाल हिजरत करके गए ओ सहाबा, और मेरे नबी ने इस्तकबाल करने वाले अंसार सहाबा मदीने वाले, इन्हां सारियां दा रब तज़किरा करदा है। फरमाया युहिब्बूना मन हाजर इलैहिम, ए जेड़े हिजरत करके आए अंसार उन्हां नाल बड़ी मुहब्बत करदे सन। युहिब्बूना मन हाजर इलैहिम, लफ्ज़ कुरान दा लफ्ज़ गौर नाल सुनना, युहिब्बूना मन हाजर इलैहिम, और जेड़े मेरे नबी दे अंसार सहाबा मदीने वाले ने ए मुहाजिरां नाल बड़ी मुहब्बत करदे ने, मुहाजिरां नाल बड़ा ही प्यार करदे ने। अल्लाह इन्हां दी मुहब्बत दी कोई दलील अल्लाह किवें करके प्यार करदे ने। फरमाया वला यजिदून फी सुदूरिहिम हाजा, अपने दिलां दे अंदर इन्हां दे बारे कोई तंगी नहीं पांदे, अपने दिलां दे अंदर इन्हां दे बारे कोई घुटन नहीं पांदे, अपने दिलां दे अंदर इन्हां दे बारे कोई बुग़्ज़ और कीना नहीं पांदे। अल्लाह मजीद कोई अलामत फरमाया वयुसिरूना अला अनफुसिहिम वलौ कान बिहिम खसासा, अगरचे ओ आप भी जरूरतमंद होन, अगरचे उन्हां नूं आप भी जरूरत होए, पर वो अपने ते दूसरियां नूं तरजीह देंदे ने, अपने ते अपने साथियां नूं तरजीह देंदे ने, अपनी लोड़ उत्ते अपने दोस्तां दीयां जरूरतां नूं तरजीह देंदे ने। वमयू का शुहा नफ्सिही फाउलाइका हुमुल मुफलिहून। रब दा कुरान दस रहा है कि मेरे नबी दे अंसार सहाबा मुहाजिरीन नाल मोहब्बत करते ने, मेरे नबी दे मुहाजिर सहाबा मेरे नबी दे अंसार सहाबा नाल मोहब्बत करते ने, और सहाबा अहले बैत नाल प्यार करते ने, अहले बैत सहाबा नाल प्यार करते ने। ये सारे आपस दे अंदर एक मुट्ठी ने, ये आपस में एक दूसरे नूं अपने ते तरजीह देन वाले ने, दूसरियां दियां जरूरतां अपनियां जरूरतां तो ज्यादा अहम समझन वाले ने। ये ते एक दूजे वास्ते इशार करने वाले ने, एक दूसरे वास्ते कुर्बानियां देने वाले ने, एक दूसरे वास्ते अपने दिल विच उल्फत और मुहब्बत रखते ने। अज दा मुल्ला मलवाना कहंदा है इन्हां ते आपस विच लड़ाइयां पाईयां सन, ये ते बड़े जालिम सन। रब दा कुरान सच्चा है, मलवाना झूठा है, जाकिर झूठा है, अज दा कुरान अज दा मौलवी झूठा है, रब दा कुरान सच्चा है। जेड़ी तारीख कुरान दे खिलाफ आए वो तारीख गलत है, रब दा कुरान सच्चा है। कुरान कह रहे हैं ये सारे आपस में मुहब्बत करने वाले प्यार करने वाले सन। कुरान बोलो गलत हो सकता,
قرآن دی کوئی بات وچ شک ہو سکدا؟ اور اس لیے تے رب نے سانو آکھیا ہے اے مہاجر انصار نال محبت کرنے والے، انصار مہاجرہ نال محبت کرنے والے، صحابہ اہل بیت نال پیار کرنے والے، اہل بیت صحابہ نال پیار کرنے والے، صحابہ اہل بیت کا احترام کرنے والے، اہل بیت صحابہ کا احترام کرنے والے۔ اس لیے تے رب نے سانو اے حکم دیتا ہے، کی آکھیا ہے؟ فرمایا والذین جاؤوا من بعدهم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ اللہ فرماندے نے او میرے نبی دے منن والے او مسلمانوں مومنوں تہاڈا کم کی ہونا چاہیے؟ اللہ ساڈا کی کم ہونا چاہیے؟ فرمایا تسی یہ دعاواں کریا کرو۔ اللہ کیڑیاں دعاواں کریے؟ فرمایا کیا کرو ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان، اللہ سانو بھی معاف کر دے تے جڑے ایمان لے آن وچ ساڈے تو سبقت لے جا چکے نے، جڑے ایمان لے آن وچ ساڈے تو پہل کر چکے نے۔ اے پہل کرنے والے کون نے؟ میرے نبی دے مہاجر صحابہ، میرے نبی دے انصار صحابہ، میرے پیغمبر علیہ السلام دے مکے دے صحابہ، میرے نبی دے مدینے دے صحابہ، میرے پیغمبر دے طائف دے صحابہ، میرے پیغمبر دے عرب دے صحابہ، میرے پیغمبر علیہ السلام دے یار، اے جتنے بھی ساڈے تو پہلے ایمان لے آئے نے، اللہ سانو بھی معاف کر دے تے یا اللہ انہاں نو بھی معاف کر دے۔ اور صرف معاف ہی نہ کر بلکہ ایک اور بھی دعا کرو۔ اللہ او کی دعا کریے؟ فرمایا ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا، اللہ جڑے ساڈے تو پہلے ایمان لے آئے نے، اللہ انہاں ایمان والیاں دا ساڈے دلاں دے اندر بغض پیدا نہ ہون دئی، انہاں دے بارے ساڈے دلاں چ کینہ پیدا نہ ہون دئی، انہاں دے بارے ساڈے دلاں چ نفرت پیدا نہ ہون دئی، انہاں دے بارے ساڈے دلاں دے اندر اللہ کسے قسم دا کوئی گند پیدا نہ ہون دئی، ساڈے دل انہاں دے بارے صاف کر دے۔ او میرا رب دے کہندا اے دعا کرو اللہ سابقہ جڑے اہل ایمان نے، تیرے نبی دے صحابہ دے منن والے تابعین جڑے اہل ایمان میرے نبی دے یار نے، انہاں دے واسطے تسی استغفار بھی کرو اور رب کو دعا کرو اللہ انہاں دا بغض، انہاں دا کینہ ساڈے دل وچ پیدا نہ ہون دئی۔ رب تے اے دعاواں سکھا رہے ہیں، اور اج دا اے تحقیق یا کرن والا، اج دا اے محقق، اور تیری تحقیق نو میں اگ لگاواں جیڑی تحقیق سیدنا امیر معاویہ نو گالاں کڈوائے، جیڑی تاریخ میرے نبی دے صحابہ نو مندہ بلوائے، جیڑی تاریخ سیدنا عثمان رضی اللہ عنہ نو گالاں نکلوائے، جیڑی تاریخ سیدنا عمر ابن خطاب نو مندہ بلوائے، جیڑی تاریخ صحابہ اور اہل بیت دے درمیان لڑائی کروائے، جیڑی تاریخ انہاں نو آپس وچ دشمن کہلوائے، اسی اس تاریخ نو چلچ پانے ہاں۔ رب سانو حکم دے رہا ہے کہ تسی دعا کریا کرو اللہ انہاں دے بارے ساڈے دل ہمیشہ صاف رکھی، اللہ سانو بھی معاف کر دے تے انہاں نو بھی معاف فرما دے۔ کیوں جی رب کی آندا ہے کہ انہاں واسطے کی کرنی ہے؟ سارے بولو کی کرنی ہے؟ ہن جدے دل وچ بغض ہے وہ دعا کر سکدا ہے، جدے دل وچ کینہ ہے وہ دعا کر سکدا ہے، جدے دل وچ نفرت ہے وہ دعا کر سکدا ہے۔ محبت تے نفرت دوویں اکٹھیاں ایک دل وچ ہو سکدیاں، عقیدت تے نفرت دوویں اکٹھیاں ایک دل وچ ہو سکدیاں۔ اوے جے تو رضی اللہ تعالی عنہ کہنا ہے پھر تو بکواس انہاں دے اوپر نہیں کر سکدا، جے تو انہاں تے بکواس کرنا ہے پھر رضی اللہ عنہ کہن دا کوئی مطلب نہیں۔
جے تیرے دل وچ صحابہ دا بغض ہے، جے تیرے دل وچ اہل بیت دی نفرت ہے، پھر تیرا رضی اللہ عنہ کہن دا کوئی فائدہ بیکار ہے۔ ایویں منافقت کرنا ہے تم، اتوں تو رضی اللہ عنہ آنا ہے، وچوں انہاں دا بغض رکھنا ہے، وچوں انہاں دا کینہ رکھنا ہے۔ اور تیری تحقیق نو میں چولے چ پاواں، تیری تحقیق قرآن کی آندا ہے دعا کرو نہ لئی ربنا اغفر لنا، سارے پڑھو ہاں، ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان، اللہ جڑے ساڈے تو ایمان وچ سبقت لے جا چکے نے نا تیرے نبی دے یار، اللہ انہاں ساریاں نو معاف کر دے، انہاں ساریاں نو کی کر دے، وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا، اللہ اونا دے بارے ساڑے دل وچ کینہ نہ پیدا ہون دئی، رب آندہ کینہ پیدا دل وچ ہون نہ دے، اے دی دعا کر کے اللہ ساڑے دل اونا دے بارے صاف کر دے۔ حضرات اس آیت تو معلوم ہویا کہ صحابہ دے بارے مومنہ دے دل کی ہونے چاہیے نے، اہل بیت دے بارے مومنہ دے دل کی ہونے چاہیے نے۔ وہ اگر انسان ہوندے ناتے اونا دا کسے مسئلے چ اختلاف ہویا ہے تے تو اونا دے متعلق فیصلے کیڑی بنیاد تے کرنا ہے؟ تینوں کسے نے عدالت دیتی ہے، تینوں قاضی بنایا ہے، تینوں جج بنایا ہے، تو کون انہیں میرے نبی دے صحابہ اور میرے نبی دے اہل بیت دے معمولی جھگڑیاں اور اختلافات دا فیصلہ کرنے والا تو کون ہے؟ اپنا ایمان ویخ تے فیصلے اونا دے کرنا جنہ دے ایمان دیاں گواہیاں عرش والے رب نے دیتی ہیں۔ گل کو سمجھ آئی جی؟ اور ساڈا ایمان کنا کوئے دو روٹیاں پیچھے روڑ جاندہ ہے، ساڈا ایمان کنا کوئے کسے نے کوئی دو چار نوٹ وکھائے تے ایمان جاندہ رہا، ساڈا ایمان کنا کوئے اسی تے ایک پلیٹ بریانی تے روڑ جانے ہاں، ساڈا ایمان کنا کوئے اسی تے چج دی روٹی ویکھ لئیے تے پارٹی بدل لینے ہاں، ساڈا ایمان کنا کوئے سانو تے کوئی رات دے ہنیرے وچ 2-4 ہزار روپیہ دے جائے تے سویر نو ساڈی پارٹی بدلی ہوندی ہے۔ وہ اپنے ہو جے ایماناں نو لے کے اونا دے ایماناں تے شک کرنا جنہ دے ایماناں دی گواہی عرش والے رب نے قرآن میں دتی ہے۔ اور کی پنجابی دی مثال بنی ہے، کوڑ کرلی تے چھتیرہ نو چپے ہیں، شکل ویخ اپنی، عقل ویخ اپنی، ایمان ویخ اپنا، تے گلہ تو صحابہ دے بیا کرنا ہے، عدالتہ تو اونا تے لگا رہے ہیں، جج تو اونا تے بنے ہیں۔ میں ایتھے شمڑیال ایک پروگرام تے گیا، میں نے ساتھی آندے نے ایتھے ایک بندہ ہے انہیں بڑی آت چکی ہے، حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نو بڑا مندہ بولتا ہے، سچا واقعہ ہے۔ میں تقریر کر دیا آکھیا میں کیا اے جڑے حضرت امیر معاویہ تے بکواس کر دے نے گھروں بیگم کو جتیاں کھا کے آندے نے، بعد جنا منو ساتھی آندے نے پرت کے نہیں جی اس بندے نے گل کی تھی کیونکہ وہ روز گھروں لیتھری کھا کے آندے ہیں۔ اور صحابہ تے مندہ بولن والا گھروں بھی دی عزت بولو ہو سکتی، جیڑا صحابہ نو مندہ بول دے اللہ ذوالجلال دی قسم نہ وہ گھر عزت پا سکتا ہے نہ وہ معاشرے کی عزت پا سکتا ہے۔ صحابہ دے بارے بغض اور کینہ رکھن والا ذلیل ہی ہوئے گا۔ اساں بڑیاں بڑیاں پگڑیاں والے ذلیل ہوندے ویکھے نے، بڑے بڑے جبے کبیاں والے اساں صحابہ دے بغض دی وجہ تو ذلیل ہوندے ویکھے نے اس معاشرے دے اندر اپنی آنکھاں نال۔ تو صحابہ تے بکواس کر کے آکھیں گے تیری عزت ہوئے گی؟ نہ، عزت نہیں ہوندی۔ اکثر وہ لوگ صحابہ تے بکواس کر دینے جڑے گھروں لتر کھاندے نے، اور جنہاں نو ایک بار سالن لے کے دوجی بار لین لگیا ڈر ہوندا کہ ڈوئی نہ پے جائے، وہ صحابہ تے بکواس کر دینے۔
وہ صحابہ دے عدالتاں لاندے نے، قاضی بن کے بیٹھے۔ اور کون صحابہ جنہ دے متعلق رب دا قرآن کہندا ہے وَأَلَّفَ، اے سورۃ الانفال ہے، وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لَوْ أَنفَقْتَ مَا فِي الْأَرْضِ جَمِيعًا مَا أَلَّفْتَ بَيْنَ قُلُوبِهِمْ وَلَكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَهُمْ إِنَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اے جڑے تواڈے ساتھی نے، اے جڑے تواڈے صحابی نے، اے جڑے تواڈے یار نے، اے جڑے تواڈے ارد گرد جمع نے، تواڈے آن تو پہلے انہاں دے درمیان عداوتاں ہی عداوتاں سن، انہاں دے درمیان اختلافات ہی اختلافات سن، انہاں دے درمیان جھگڑے ہی جھگڑے سن۔ پر سونیا تسی اگر ساری دنیا دا مال بھی خرچ کر کے انہاں دے درمیان الفت پیدا کرنا چاہندے، انہاں دے درمیان محبت پیدا کرنا چاہندے، تسی نہیں سو کر سکدے۔ وَلَكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَهُمْ، سورۃ الانفال ہے، وَلَكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَهُمْ، پر اللہ نے انہاں دے درمیان الفت پیدا فرما دیتی ہے، اللہ نے انہاں دے درمیان محبتاں پیدا کر دیتیاں نے، اللہ نے انہاں دے درمیان پیار پیدا فرما دیتا ہے، رب نے انہاں دے درمیان الفت پیدا فرما دیتی ہے۔ میرا رب کہندا ہے وَلَكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَهُمْ، اللہ نے اپنے نبی دے صحابہ دے درمیان الفت محبت پیار پیدا کر دیتا ہے۔ اور رب دے کہندا ہے سارے آپس وچ پیار کردے نے، محبت کردے نے، تو آنے اے عداوت رکھ دے نے، بغض رکھ دے نے، کینہ رکھ دے نے، دس میں تیری مننا کی عرش والے رب دے قرآن دی مننا۔ قرآن آندا اے سارے آپس وچ کی کردے نے؟ پیار کردے نے، آپس وچ کی کردے نے؟ بولو، محبت کردے نے۔ رحماؤ بین، اے لفظ یاد کر لو، رحماؤ بینہم، رحماؤ بینہم، اے تے آپس وچ بڑا رحم کرن والے، اے آپس وچ بڑی محبت کرن والے، اے آپس وچ بڑا پیار کرن والے۔ اور میں انہاں دے پیار دی کچھ دلیلاں میں حدیث وچوں بھی تیرے سامنے رکھ دیاں۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو جا چکے نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ بن جاندے نے۔ تے ایک دن حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے سامنے میرے نبی دے اہل بیت دا تذکرہ ہویا، تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ پتہ کی فرماندے نے؟ اے لفظاں تے غور کرنا، صحیح بخاری دی روایت ہے، فرماندے نے والذی نفسی بیدہ لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی۔ اے صحیح البخاری دی روایت ہے، حضرت ابو بکر قسم اٹھا کے فرما رہے نے، اس ذات دی قسم جی دے ہاتھ وچ میں ابو بکر دی جان ہے، لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی، میں اپنے رشتے داراں دی نسبت اللہ دے نبی دے رشتے داراں نال زیادہ صلہ رحمی کرن نو پسند کرنا وا، میں اپنے قرابت داراں دی نسبت اللہ دے نبی دے قرابت داراں نال زیادہ صلہ رحمی کرن نو پسند کرنا وا۔ یعنی دوسرے لفظاں دے اندر حضرت ابو بکر اعلان کر رہے نے، او لوگو مینوں اپنیاں بیویاں، اپنے بیٹے، اپنیاں بیٹیاں، اپنے رشتے دار انہیں محبوب نہیں جنہ مینوں نبی دے اہل بیت محبوب نے۔ میں اپنے رشتے داراں نالوں نبی دے اہل بیت نال زیادہ صلہ رحمی کرنا، زیادہ محبت کرنا۔ یہ کون کہہ رہے ہیں؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ اور ایک اور مقام دے بھی صحیح البخاری دی روایت ہے، حضرت ابو بکر اپنے ساتھیاں نو تلقین کردے نے، فرماندے نے ارکبو محمدن صلی اللہ
علیہ وسلم فی اہل بیتی، اے میرے ساتھیو میرے نبی دے اہل بیت دا دھیان رکھیا جے، اے میرے ساتھیو میرے نبی دے اہل بیت دا خیال رکھیا جے، اے میرے ساتھیو میرے نبی دے اہل بیت نال محبت کریا جے، ارکبوا محمد صلی اللہ علیہ وسلم فی اہل بیتہ، اے میرے یارو میرے ساتھیو میرے نبی دے اہل بیت دا خیال رکھیا جے، انہاں نال محبت کریا جے، انہاں نال پیار کریا جے۔ اے حضرت ابو بکر اپنے ساتھیاں نو کہہ رہے ہیں، اور ایک روایت مسند احمد دی سناواں، اگے بھی میں کئی دفعہ سنائی ہے۔ حضرت ابو بکر مسجد وچوں نماز پڑھ کے نکلے، حضرت حسن میرے علی دے بیٹے میرے پیغمبر دے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ اگے کھیل رہے نے، حضرت حسن نو اٹھا کے حضرت ابو بکر نے اپنے کندھیاں تے بٹھا لیا ہے، تے بٹھا کے کی فرماندے نے، وابی ابی شبہ النبی صلی اللہ علیہ وسلم لیس شبیہم بی علی، کندھیاں تے بٹھایا حضرت حسن نو، فرماندے نے اللہ دی قسم، فرماندے نے مینوں قسم ہے اے حسن اللہ دے نبی دے مشابہ وے، علی تواڈے مشابہ نہیں۔ اے حضرت ابو بکر نے حضرت حسن نو کندھیاں تے اٹھایا ہے، اور مینوں دسو دشمن دے بال نو کندھیاں تے اٹھایا ہے یا کہ دوست دے بچے نو کندھیاں تے اٹھایا ہے، اور جدے نال محبت ہے اونوں کندھیاں تے اٹھایا ہے یا کہ بغض ہے جدے نال اونوں کندھیاں تے اٹھایا ہے؟ مینوں دسو کدی دشمناں نو بھی موڈیاں تے کسے نے اٹھایا ہے؟ بولو۔ تے حضرت ابو بکر حضرت حسن نو کندھیاں تے اٹھا کے فرما رہے ہیں، علی تیرے نال دا نہیں ہوئے تے میرے محمد دے نال دا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے دشمنی ہے کہ محبت ہے؟ بولو بولو، اے عداوت ہے کہ پیار ہے؟ پھر آکو ہاں رحماؤ بینہم، سارے بولو رحماؤ، اے آپس وچ رحم کرن والے، آپس وچ محبت کرن والے، آپس وچ پیار کرن والے۔ اے حضرت ابو بکر رضی اللہ عنہ دی گل سنائیے، حضرت عمر دی بات سنا دیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خلیفۃ الرسول نے میرے پیغمبر علیہ السلام دے ابو بکر دے جانشین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ ثانی، اللہ دے پیغمبر دے صحابی بھی نے، میرے نبی دے سسر بھی نے، تے ایک دن